میرے محترم دوستو، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سارے ایمان دی بنیاد ہیں، سارے ایمان دا حصہ ہیں۔ انہیں نیک لوگیں دا تذکرہ کرنا، انہیں دی سیرت اور عظمت کو بیان کرنا، انہیں دے فضائل اور مناقب کو بیان کرنا، دین اسلام دی خدمات کو پیش کرنا۔ اساں کو اپنے ایمان دا حصہ سمجھتے ہیں۔ اگر کوئی دنیا دا آدمی انہیں نیک لوگیں تے اعتراض کرے، انہاں مقدس شخصیات تے اشکال کرے، انہیں دے اشکالات دا جواب دے منوی اساں اپنے ایمان دا حصہ سمجھتے ہیں۔ دنیا دے اندر او لوگ بھی ہیں جنہیں کو بنو امیہ کو تکلیف ہے، بنو امیہ دی عظمت اور شان انہیں لوگے کو ہضم اور برداشت نہیں تھی نی۔ این واسطے ایک آدمی نے سوال چاہتے کہ جی بنو امیہ اے ٹھیک نہیں ہیں، انہیں دے بنو قریش دے نال لڑائی ہے، انتہائی دشمن اور عداوت ہے، ایک دوجے دی جان اور خون دے پیاسے ہن۔ او آدمی آکھنا اے چاہنے کہ بنو امیہ دے اے دو آدمی حضرت عثمان بن عفان اور حضرت امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ عنہما اے دو عظیم انسان دل دے صاف نہیں ہیں، دل دے پاک نہیں ہیں۔ بنو امیہ اور بنو قریش جاں آپس دے اندر بن جا نہیں ہیں۔ میں دا میاں آج ذرا دلیل دے نال گفتگو کروں۔ حضور دی آمد تو پہلے عرب دے اندر دو قبیلے مشہور ہن، ایک قبیلے دا نام بنو قریش ہا، دوجے قبیلے دا نام بنو امیہ ہا۔ انہیں لوگے جاں آپس دے اندر بڑھ جانا ہن، ایک دوجے دی جان دے پیاسے ہن، ایک دوجے دے خون دے پیاسے ہن۔ لیکن رب نے کرم اے فرمائے کہ بنو قریش دے اندر اپنے پیارے حبیب امام الانبیاء سید الانبیاء نبی مہرباں صلی اللہ علیہ وسلم کو بھیجے، اور بنو امیہ دے اندر حضرت عثمان بن عفان اور حضرت امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ عنہما کو بھیجے۔ بنو قریش کو عظمت ملی ہے حضور دی آمد دے نال، بنو امیہ کو عظمت ملی ہے حضرت عثمان بن عفان حضرت امیر معاویہ بن ابی سفیان دی آمد دے نال۔ ہن تساں توجہ دے نال میری گفتگو کو سماعت فرماونے۔ حضور نے دنیا تے آ کے لوگاں دے دلاں تے محنت فرمائیے، لوگاں دی تربیت فرمائی ہے، لوگاں دے دلاں دے اندر ایک دوجے دی محبت دے جذبات کو پیدا فرمائے۔ میں دا آؤ ذرا ہن رب دے قرآن کو دیکھوں، رب دا قرآن کیا دے۔ میں دا چاہ قرآن کھول چوتھا سپارہ، رب کریم دا اعلان موجود ہے۔ اذ کنتم اعداء فالف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا۔ اے لوگو او وقت کو یاد کرو جڑے ویلے تساں ایک دوجے دی جان دے پیاسے ہاوے، ایک دوجے دے خون دے پیاسے ہاوے، لیکن رب نے کرم اے فرمائے کہ بنو قریش دے اندر اپنے پیارے حبیب کو بھیجے۔ حضور نے دنیا تے آ کے لوگاں تے محنت فرمائیے، لوگاں دی تربیت فرمائیے، لوگاں دے دلوں دے اندر خیر خواہی دے جذبات کو پیدا فرمائے۔ قرآن کریم آدے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ کہ ایک دوجے دے اندر اچھے جذبات پیدا تھین، ول انہاں نتیجہ اے نکلے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا کہ اے لوگ آپس دے اندر بھائی بھائی بن گئے۔ اللہ نے قرآن کریم دے اندر اپنا فیصلہ سنا دیتے، اور این گال کو بھی یاد رکھے جڑے لوگ اسلام کو پہلے والے واقعات بطور اشکال دے پیش کرن، بطور اعتراض دے امت دے سامنے پیش کرن جی اسلام کو پہلے اے بندہ ٹھیک نہ ہا، اسلام کو پہلے این بندے دے اعمال اے ہن۔ اے بابا یاد رکھو اسلام دا ضابطہ اور قانون اے ہے کہ الاسلام یہدم ما کان قبلا۔ جڑے ویلے ایک انسان اسلام کو قبول کر گنے، اسلام دے اندر داخل تھی ونجے، اسلام دے قبول کرن دے نال اللہ کریم او انسان دے پچھلے تمام گناہ کو معاف فرما دینا، پچھلے تمام گناہ کو مٹا دینن، پچھلی تمام کمی کوتاہیوں کو اللہ پاک ختم فرما دینن۔ جڑے ویلے اللہ نے معاف فرما دیتے
ہن انہیں چیزیں کو بطور اعتراض دے پیش کرنا ایک کوئی عقل مندی نہیں ہے، بلکہ پرلے درجے دی ضلالت اور گمراہی ہے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہما ایسے عظیم انسان ہیں، حضور علیہ السلام نے فرمائے کہ فتنے اٹھسن، فتنے پیدا تھیسن، لیکن عثمان ہدایت تے ہو سی۔ ہن اے آکھنا جی عثمان دے اندر اے خامی ہے، عثمان دے اندر اے خامی ہے، عثمان دے اندر اے خامی ہے، عثمان دے اندر اے کمی ہے، عثمان دے اندر اے کمی ہے۔ میرے محترم دوستو، نبی دا فیصلہ یاد رکھنا، حضور نے فرمایا کہ عثمان ہدایت تے ہو سی، عثمان ہدایت تے ہو سی۔ مسلمانے کو شہید ہے کہ نبی دے فیصلے کو یاد رکھیں، دنیا دے جو اعتراضات ہیں انہیں دی کوئی حیثیت نہیں ہے، کوئی ٹکے دی ویلیو نہیں ہے۔ نبی دا فیصلہ ہے کہ عثمان ہدایت تے ہو سی۔